عاقبۃ للمتقین والصلاة والسلام علی نبیہ محمد وآلہ وصحبہ اجمعین ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعین واجعلنا للمتقین اماما یا شافی الامراض اشف مرضانا ومرضى المسلمین۔ اے اللہ تمام بیماروں صحت کاملہ عاجلہ عطا فرما۔ برادرم امجد فروغ یزدانی صاحب کے سسر صاحب فراش نے شدید بیمار نے، اللہ کو دعا ہے کہ اللہ انہوں صحت کاملہ عاجلہ سریع عطا فرمائے۔ جتنے بھی مریض ہسپتالاں دے بیڈ تے نے، گھراں دیاں چار دیواریاں وچ نے یا دیار غیر وچ نے، اللہ سب نو شفا کاملہ عطا فرمائے۔ اللہ بے روزگاراں نو باعزت روزگار نصیب فرما۔ مولا کریم بے اولاداں نو نیک صالح اولاد عطا فرما۔ اللہ سانو اپنے بچیاں دی تربیت اسلامی خطوط تے کرنے دی توفیق عطا فرما۔ مولا کریم اہل بیت دی سچی محبت عطا فرما۔ اللہ انہوں دے نقش قدم تے چلنے دی توفیق عطا فرما۔ الہ العالمین ساڑیاں روزیاں وچ برکتاں نازل فرما دے۔ اللہ سانو قرضیاں دے بوجھ تو آزاد فرما دے۔ اللہ ساڑیاں خانگی کاروباری سب پریشانیاں دور فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ وصلی اللہ علی النبی